بابے زمزام نے محبت نال قلم چکیا تے بابا آندا ہے ایک لیلا تے سوا سر دانے سی 1200-1400 فوجیاں کھانے سی ایک لیلا تے سوا سر دانے سی 1200-1400 فوجیاں کھانے سی وچ ہانڈی کنالی تھکیا سونے تے بھکھاں مک گئیاں سارے لشکیر دیاں اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں او جدی عمر دی قسم خدا کھاوے او جدیاں انگلیاں چن نو چیر دیاں ٹائم تھوڑا انہاں کتے گزارا کر لو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 1200-1400 صحابہ کرام کھا گئے آپ نے فرمایا جابر آپ بھی کھا لو تے آنڈیاں گوانڈیاں نو بھی کھوا لو پھر صحابہ کرام اور آپ خندق کھودن وچ مصروف ہو گئے خندق کھود دیتی کم مکمل ہو گیا مشرکین دا لشکر پہنچن تو پہلوں خندق تیار ہو گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام جو خندق تیار کر لئی ادھروں لشکر جرار مشرکین دا آ گیا 10,000 دا لشکر تے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأنزل الذين ظاهروهم من أهل الكتاب من صياصيهم وقذف في قلوبهم الرعب فريقا تقتلون وتأسرون فريقا وأورثكم أرضهم وديارهم وأموالهم وأرضا لم تطئوها وكان الله على كل شيء قديرا صدق الله العظيم
حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات سیرت النبی نو بیان کردے ہیں، اسی غزوہ خندق تک آپ دی سیرت نو بیان کر چکے ہیں۔ اس تو بعد غزوہ بنو قریظہ ہے جو کہ 5 ہجری اور ذوالقعدہ دے مہینے دے اندر ہویا ہے۔ اصل دے اندر غزوہ بنو قریظہ دے اسباب دے وچوں سبب غزوہ خندق ہی ہے۔ جس طرح پچھلے جمعے غزوہ خندق نو بیان کر دیا، میں تواڈے سامنے ذکر کر چکے ہیں کہ بنو قریظہ جو یہودیاں دا قبیلہ سی، اے مسلماناں دا حلیف سی، عہد و پیمان سی، لیکن بنو نذیر قبیلے دے سردار حیی بن اخطب نے انہاں نو زبردستی بد عہدی تے مجبور کیتا، عہد تڑوا کے تے مسلماناں دے مخالف لشکر دا ساتھ دین واسطے تیار کیتا۔ تو انہیں بات یاد ہوئے گی، پھر بنو قریظہ دے سردار کعب بن اسد دے نال انہیں وعدہ کیتا کہ اگر اسی فاتح ہو گئے تو ٹھیک ہے، لیکن اگر سانو شکست ہو گئی اور مسلمان کامیاب ہو گئے تو میرا پھر جینا مرنا تواڈے نال ہی ہوئے گا، جو تواڈا انجام ہوئے گا وہ میرا ہوئے گا۔ اس وعدے دے نال انہاں نوں عہد شکنی تے مجبور کیتا، انہاں وعدہ توڑ دیتا اور مشرکین مکہ دا ساتھ دیتا، مسلماناں دے مخالف لشکر دا ساتھ دیتا۔ بہرحال اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی مدد فرمائی اور غزوہ خندق دے وچ اللہ نے مشرکین نو تباہ و برباد کر دیتا۔ سخت سردی دے موسم دے اندر تیز آندھی چلا کے انہوں دے خیمے اکھڑ گئے، ہانڈیاں الٹ گئیاں، جانور گر گئے، برا حال ہو گیا اور وہ اپنا سامان بن کے تے واپس چلے گئے۔ کچھ پھوٹ پڑ گئی پہلو بنو قریظہ بنو غطفان اور قریش مکہ دے درمیان، پھر وہ تو آندھی آ گئی، اللہ نے مدد کی تھی۔ مشرکین مکہ اور تمام دشمن اپنا ساز و سامان بوریا بستر لپیٹ گئے تو واپس چلے گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، صحیح البخاری، میرے صحابہ الآن نغزوہم فلا یغزونا نحن نسیر الیہم۔ میرے صحابہ غزوہ خندق دے وچوں سانو کامیابی اور فتح ملی ہے، لیکن ایک بات یاد رکھو، ایک اور خوشخبری سن لو، اج تو بعد قریش مکہ کدی ساڈے ول چڑھائی نہیں کرنگے۔ جویں بدر وچ آئے، احد وچ آئے، اور خندق وچ آئے، جویں آندے رہے، آج تو بعد قریش مکہ ساڈے ول چڑھائی نہیں کرنگے، بلکہ نحن نغزوہم، اج تو بعد اسی مدینیوں نکل کے تے مکے والیاں تے چڑھائی کرانگے۔ ہن ساڈی جنگ دفاعی جنگ نہیں ہوئے گی بلکہ حملے والی جنگ ہوئے گی۔ اج تو بعد اس پوزیشن میں اسی آ گئے ہیں کہ اسی حملہ کریا کرانگے تے وہ اپنا بچاؤ کریا کرنگے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پشین گوئی فرمائی، اور پھر جدو 10,000 دا لشکر بے بس ہو کے واپس پلٹیا تے سارے عرب دے مشرکین اور تمام دشمنوں یہ خبر ہو گئی کہ وہ جو ریاست مدینے دے اندر قائم ہو گئی ہے، ہن اینو ختم کرنا کسی دے بس دی بات نہیں۔ اور عرب مشرکین جو جتنا بڑا لشکر غزوہ خندق وچ لے کے آ چکے سن، ایدوں وڈا لشکر تیار کرنا انہاں دے بس دی بات ہی نہیں سی۔ انہاں کہا نہ ایدوں وڈا لشکر تیار ہو سکتا ہے،
تے نہ انہاں دا خاتمہ ہو سکتا تے جڑے چھوٹے موٹے مخالف سن وہ ویسے ہی چپ کر کے بہ گئے کہ انہاں دا مقابلہ ممکن نہیں۔ اللہ پاک نے یہ جو غیظ و غضب دے نال غصے دے نال انتقام واسطے اور سارے تیار ہو کے آئے، اللہ نے انہاں دے غصے سمیت انہاں نو واپس کر دیتا، انہاں نو پلٹا دیتا، مغلوب کر دیتا۔ اللہ پاک نے انہاں نو ذلیل و رسوا کر دیتا۔ اللہ پاک نے سورہ احزاب دے اندر غزوہ احزاب دے مشرکین دی شکست کا تذکرہ ان الفاظ دے اندر کیتا ہے۔ اللہ پاک نے فرمایا وَرَدَّ اللَّهُ الَّذِينَ كَفَرُوا بِغَيْظِهِمْ لَمْ يَنَالُوا وَكَفَى اللَّهُ الْمُؤْمِنِينَ الْقِتَالَ وَكَانَ اللَّهُ قَوِيًّا عَزِيزًا۔ اللہ پاک نے سارے دشمنانوں انہاں دے انتقام دے اندر غرق کر کے انہاں دے غصے اندر غرق کر کے واپس کر دیتا اور مومناں دی امداد کیتی۔ نبی پاک نے فرمایا اج تو بعد چڑھائی ساڈی ہوئے گی۔ غزوہ خندق جدوں ختم ہویا 10 مشرکین دے بندے مارے گئے اور 6 مسلمان شہید ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سے صحابہ نوں لے کے دن چڑھیا، میدان خالی ہو گیا، آپ واپس آ گئے۔ جدوں آپ واپس مدینے اپنے گھر دے اندر پہنچے، ام المومنین سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے گھر تشریف لے گئے۔ زہر دا وقت ہے، زہر تو بعد آپ انہاں دے گھر گئے، آپ نے ہتھیار رکھ دیتے، زرا اتار دیتی، غسل کرن لگ پئے۔ اس دوران سیدنا جبریل امین آئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم غسل فرما کے نکلے۔ حضرت جبریل عرض کرتے نے سونیا تساں ہتھیار رکھ دیتے نے، زرا اتار دیتی ہے، لیکن اسی اجے تک ہتھیار نہیں رکھے، زرا نہیں اتاریاں۔ نبی پاک نے ویکھیا تے جبریل نے بھی زرا پہنی ہوئی ہے، ہتھیار چکے ہوئے نے، فرشتے ہتھیار اٹھائے ہوئے۔ حضرت جبریل کہنے لگے سونیا اساں اجے تک ہتھیار نہیں رکھے، اللہ پاک دی طرفوں پیغام ہے اجے ہتھیار نہیں رکھنے، زرا نہیں اتارنیاں، بنو قریظہ دا رخ کرو، غداراں نال تے نپڑ لو، منافقاں دا تے کما کر لو۔ منافقاں دے اور غداراں دے خاتمے تو بغیر ہی بہ گئے ہو۔ حضرت جبریل کہنے لگے سونے میں پہلو جا رہے ہاں، انہاں دے قلعیاں اندر زلزلہ بپا کر دیاں گا، دلاں وچ روب پا دیاں گا۔ حضرت جبریل فرشتیاں دے لشکر دے نال روانہ ہو گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فوراً زرا پہنی، ہتھیار چکے، آپ نے منادی نو بھیجیا مدینے دے بازار اندر اعلان کر دے کہ اے میرے پیروکارو اجے ہتھیار نہیں رکھنے، زور دا وقت ہے، اثر دی نماز بنو قریظہ جا کے پڑھنی ہے، تیاری کر لو، فوراً نکل پاؤ۔ اثر دی نماز بنو قریظہ دے قلعے دے کول جا کے پڑھنی ہے۔ نبی پاک نے علم دے کے چنڈا دے کے سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ روانہ کر دیتا۔ خود حضرت عبداللہ ابن ام مکتوم جو نبینا صحابی رضی اللہ تعالیٰ عنہ مدینے دا انتظام مسجد نبوی اندر جماعت کروان واسطے ڈیوٹی لگا کے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی نکل پئے۔ صحابہ کرام مختلف جماعتاں اور ٹکڑیاں دے اندر نکلے تے سارے بنو قریظہ جا کے جمع ہو گئے۔ رستے دے اندر عصر دی نماز دا وقت ہو گیا، بعض صحابہ کہنے لگے بھی نماز دا وقت ہو گیا ہے، نماز پڑھ لئیے، بعض کہنے لگے نہیں، نبی پاک نے فرمایا سے کہ عصر دی نماز بنو قریظہ جا کے پڑھنی ہے تے اسی اتھے ہی پڑھاں گے۔ بعض کہنے لگے نہیں، نبی پاک دے فرمان دا مطلب ہے سی کہ جلدی تو جلدی نکلو تاکہ عصر تک بنو قریظہ پہنچ جاؤ تے نماز اتھے جا کے پڑھو، چونکہ تخیر ہو گئی ہے تو عصر دی نماز دا وقت ہو گیا ہے،
تو نماز نو کیوں لیٹ کرنا ہے؟ جو ٹائم ہو گیا تو نماز پڑھ لئیے۔ دو گروہ بن گئے، ایک گروہ نے نماز اثر پڑھ لئی چونکہ وقت ہو گیا ہے۔ نبی پاک دے حکم دا مطلب ہے سی بھی جلدی تو جلدی پہنچو اثر تک، اوتھے نماز اوتھے پڑھو، اسی لیٹ ہو گئے ہیں، وقت ہو گیا، انہوں نے نماز پڑھ لئی۔ دوسرے گروہ نے نماز نہیں پڑھی کہ نبی پاک نے فرمایا سی کہ نماز اثر بنو قریظہ جا کے پڑھنی ہے، اسی اوتھے ہی جا کے پڑھا گے۔ انہاں بنو قریظہ جا کے پڑھی، بعض صحابہ کرام اینے لیٹ ہو گئے، نماز دا وقت گزر گیا، انہوں نے عشاء تو بعد نماز اثر پڑھی کہ نبی پاک نے فرمایا سی نماز اثر بنو قریظہ جا کے پڑھنی ہے۔ جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم پہنچے، آپ نے کنویں تے قیام فرمایا بنو قریظہ دے قلعے دے قریب۔ آپ نے بات جدوں دسی گئی کہ اس طرح دو گروہ بن کے بعض نے اتنے نماز پڑھ لی تو بعض نے کہا نہیں، جو نبی پاک نے فرمایا کہ اثر دی نماز اتنے جا کے پڑھنی ہے، تو انہوں نے نماز لیٹ کر لی لیکن پڑھی اتنے آ کے۔ نبی پاک نے دونوں کچھ نہیں آکھیا، کیونکہ جدو مجتہد اجتہاد کردا ہے، اجتہاد دے اندر اگر انہوں غلطی لگ جائے پھر انہوں اکارا اجر ملتا ہے، اگر اجتہاد درست ہو جائے تو اللہ دورہ اجر عطا کرتا ہے۔ انہوں نے نبی پاک دے حکم تے اجتہاد کیتا سی، نبی پاک نے کسے نو کچھ نہیں آکھیا، اوتھے قیام فرما لیا، 3000 صحابہ کرام اوتھے جمع ہو گئے، تلواراں نال نے، اسلحہ نال نے، 30 گھوڑے اور 3000 صحابہ دی جماعت۔ بنو قریظہ دے یہودی اپنے قلعے دے اندر بند ہو گئے، دروازے بند کر لے، قلعے دے اندر بند ہو گئے۔ مسلمانہ نے قلعے دا محاصرہ کر لیا، محاصرہ جاری ہے، محاصرہ کئی روز تک جاری رہا۔ غزوہ خندق شوال سے شروع ہویا سی، 1 مہینے بعد ذوالقعدہ سے ختم ہویا، اور غزوہ بنو قریظہ ذوالقعدہ سے شروع ہویا ہے اور 25 دن دا محاصرہ جاری رہا ہے۔ ذوالحجہ دا مہینہ آ گیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام نے محاصرہ کیتا ہے، کئی روز گزر گئے، محاصرہ جاری ہے۔ ادھروں یہودیاں دے بنو قریظہ قبیلے دا سردار کعب بن اسد کہنے لگا ہن کی کرنا جے، ہن تے قلعے وچ بند رہ کے زندگی گزارنی جے، مر جاواں گے اس طرح، ہن کوئی صورتحال دسو کی کرنا چاہیے ہے۔ اس سردار نے اپنی قوم قبیلے دے سامنے، بنو قریظہ دے سامنے 3 تجویزاں رکھیاں، کہنے لگے 3 چوں ایک پاس کر لو، کچھ نہ کچھ کرنا چاہیے۔ پہلی تجویز اے وے، حالات تواڈے سامنے نے، حقیقت تواڈے سامنے میں، 10,000 دا لشکر مغلوب ہو کے مڑ کے آئے، پھر حقیقت تواڈے سامنے میں، انج کرو نبی محمد دا کلمہ پڑھ کے تے غلام بن جاؤ صلی اللہ علیہ وسلم۔ کہنے لگا حقیقت تواڈے سامنے میں کہ اللہ دا سچا نبی اور سچا رسول ہے، یہ نشانیاں اسی اپنی کتاب تورات دے اندر بھی پڑھنے ہاں۔ جدو حقیقی طور تے سچا نبی ہے وے تو پھر میری تجویز ہے وے بھی کلمہ پڑھیے تے مسلمان ہو جائیے تے اپنی جان چھڑا لئیے۔ کہنے لگے نہیں انج نہیں کرنا، سی کلمہ نہیں پڑھنا۔ کہنے لگا دوجی تجویز پھر انج کرنے ہیں، تلواراں پھڑ کے اپنے بیوی بچے اپنے ہتھیں قتل کرنے ہیں، قتل کر کے اپنے بیوی بچیاں نو تے پھر تلواراں لے کے قلعوں باہر نکل جانے ہیں، پھر ڈٹ کے مقابلہ کرنے ہیں، حملہ کرنے ہیں، یا تے مار دیاں گے تے یا پھر مر جاواں گے، یا فتح انہاں دی ہو جائے گی یا ساڈی ہو جائے گی، پھر ڈٹ کے مقابلہ کریں گے۔ بیوی بچیاں دے قیدی بنن دا، لونڈیاں اور غلام بنن دا سانو اندیشہ نہیں ہوئے گا، اپنے بیوی بچے ہتھیں قتل کریے تے تلواراں لے کے پھر نکل پئیے، حملہ کر دئیے، ڈٹ کے مقابلہ کریے، جو ہوئے گی ویکھی جائے گی، یا تے مار کے فاتح بن جاواں گے تو یا پھر سارے مارے جاواں گے۔ کہنے لگے نہیں یہ بھی تجویز قبول نہیں کہ اپنے بیوی بچے اپنے ہتھیں قتل کریے،
نہیں انج نہیں ہو سکتا. کہنے لگا پھر تیسری تجویز. مسلمانوں نو پتا ہے بھی اسی ہفتے والے دن لڑائی نہیں کرتے. انہاں مشرکین مکہ نے جواب دیتا سی بھی اسی ہفتے والے دن لڑائی نہیں کرنی, ساری عبادت دا دن ہے. ساڈے وچوں جن نے بھی ہفتے والے دن دی مخالفت کیتی وہ ذلیل ہویا ہے. انہاں نو پتا ہے اسی ہفتے والے دن لڑائی نہیں کرتے. ہفتے والے دن وہ ساڈے والوں بے فکر ہون گے. اسی ہفتے والے دن اچانک حملہ کر دیاں گے, پھر جو ہوئے گی ویکھی جائے گی. انہاں کیا کعب نہیں ہفتے والے دن دی مخالفت بھی نہیں کر سکتے. کہنے لگا کعب غصے وچ آ کے مینوں لگتا ہے تساں جمن تو بعد ایک دن بھی ہوش نال نہیں گزاریا. جدوں ادوں آکھیا سی بھی نہ بدعہدی کریے, اسی اپنے عہد تے قائم اپنے شہر چ وسنے پے, باہروں آئے نے کرن مقابلہ, مرن یا مارن جو ہوئے انہاں نال. ادوں تانوں بڑی کال پئی سی وعدہ توڑن دی. کوئی یہی نے آ کے آکھیا تو تسی سارے تیار ہو پے بھی ٹھیک ہے وعدہ توڑ دینے ہیں. تو جو ہن 3 تجویزاں رکھیاں نے معقول تجویزاں, اے بھی نہیں مندے. لگتا تساں جمن تو بعد ہوش مندی نال ایک دن نہیں گزاریا. کی ہونا چاہیے؟ پھر انہوں نے مشورہ کیتا کہ چلو ہتھیار سٹ دئیے, پر ہتھیار سٹن تو پہلوں اپنے حلیفاں نال مشورہ کر لئیے کہ ہتھیار سٹن دا نتیجہ کی ہوئے گا. انہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پیغام بھیجیا کہ ساڈے حلیف ابو لبابہ نو بھیج دیو, اسی او دے نال مشورہ کرنا چاہنے ہاں. حضرت ابو لبابہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے صحابی نے اور انہاں دے حلیف سن. آل اولاد پغات انہاں دی زمین وچ سن, دوستانہ سی کیونکہ انہاں دے حلیف سن. نبی پاک نے حضرت ابو لبابہ نو بھیجیا, جاؤ تواڈے نال مشورہ کرنا چاہندے نے. اے یہودیاں نے جدوں ابو لبابہ نو آندیاں ویکھیا, سارے مرد دوڑ کے 4 چفیرے کھڑے ہو گئے. عورتاں تے بچے چیخاں مار مار کے رون لگ پئے, وے ابو لبابہ ساڈی رہائی دا کوئی حل پیش کر دے, ساڈی جان چھٹ جائے کوئی مشورہ پیش کر دے. ابو لبابہ دے گرد جمع ہو گئے, رون لگ پئے, عورتاں بچے چیخاں مارن لگ پئے. حضرت ابو لبابہ نے جدو منظر ویکھیا تے رکت تاری ہو گئی. حضرت ابو لبابہ کھڑے نے, بڑے بڑے جہان دیدہ سردار بندے کہنے لگے ابو لبابہ تیرا کی مشورہ ہے؟ اساں سوچیا بھی ہتھیار سٹ کے ہاتھ کھڑے کر دئیے, فیصلہ نبی پاک تے چھڑ دئیے, جو ساڈے نال کرن سانو قبول ہے. کہ تیرا کی خیال ہے؟ ابو لبابہ کہنے لگا گل ٹھیک ہے, ہتھیار سٹ دیو تے فیصلہ انہاں دے نصیب تے چھڑ دیو, انہاں تے چھڑ دیو جو بھی کرنگے. پر ایک گل جے, ہتھیار سٹ کے فیصلہ انہاں تے چھڑ دیو تے انجام پتہ کی ہونا ہے؟ اپنے ہاتھ دے نال انج اپنے حلق وال اشارہ کیتا بھی انجام قتل جے. جدوں اے گل کئی تو فوراً دل وچ خیال آیا اے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امانت ہے تے میرے کولوں خیانت ہو گئی ہے, میں آپ دا راز انہاں نو دس دیتا ہے. فوراً دل وچ ایک گل آ گئی تے پریشان ہو گئے. یہودیاں دے قلعے چوں نکلے, واپس نبی پاک کول نہیں, واپس مدینے مسجد نبوی وچ سدھے پہنچ گئے تے مسجد نبوی دے ستون دے نال اپنے آپ نو بن لیا. کہنے لگے میرے کولوں ایڈی وڈی خطا ہو گئی ہے, ہن جب تک اللہ میری توبہ قبول نہ کرے میں ستون نال بجا رہاں گا. ادھروں نبی پاک انتظار کر رہے نے ابو لبابہ دے آن دا. تخیر ہو گئی, آپ پریشان ہو گئے. پھر آپ نو علم ہو گیا
دس دیتا گیا کہ ابو لبابہ دے نال آ واقعہ ہویا ہے تے مسجد نبوی جا کے اپنے آپ نو ستون نال بند لیا ہے. نبی پاک نے فرمایا اگر میرے کول آ جاندا میں او دے واسطے اللہ کولوں بخشش دی دعا کر دینی سی. پر ہن ابو لبابہ نے جدوں اپنے واسطے رستہ منتخب کر لیا ہے ہن میں بھی کچھ نہیں کر سکتا جب تک اللہ دی طرفوں پیغام نہ آ جائے. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام محاصرے دے اندر نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ دوویں نکلے. دوویں کون نے؟ ایک نبی پاک دے چاچے دا پتر ہے، ایک نبی پاک دی پھپھی دا پتر ہے. دوویں نبی پاک دے عزیز، دوویں نبی پاک دے کزن حضرت علی پاک حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہما دوویں نکلے. حضرت علی اور زبیر پیش قدمی کرتے نے اگے بڑھ کے حضرت علی نے اعلان کیتا اے امام دے فوجیو سن لو محاصرے نو کئی دن گزر گئے نے ہن یا تے میں پھر او مزہ چکھاں گا جڑا مزہ میرے چاچے حمزہ نے چکھے آئے تے یا پھر بنو قریظہ دا خاتمہ کر دیاں گا. انہاں سنیا انہاں کا غم خراب ہو گیا ہے لہذا جلدی جلدی ان کو کریے. کعب بن اسد اور دیگر یہودیاں دے بڑے بڑے سردار قلعوں باہر نکلے. نبی پاک دے اگے ہتھیار رکھ دیتے ہاتھ کھڑے کر لے کہنے لگے آ ساڈے ہتھیار تواڈے سامنے ساڈی شکست تے اسی ہار گئے ہن تواڈے تے فیصلہ ہے جو بھی فیصلہ کرو سانو قبول ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت محمد ابن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ نو حکم دیتا انہاں نے انہاں دے جوان جنگجو ساریاں دے ہاتھ بن کے قیدی بنا لیا ہاتھ بن دیتے عورتاں اور بچیاں نو الگ کر دیتا. یہودی کہنے لگے نبی پاک دے اگے عرض کردے نے کہ ساڈا معاملہ ساڈا فیصلہ حضرت سعد تے چھڑ دیو جو سعد فیصلہ کرن سانو قبول انہاں نو اسی سالس مننے ہیں. انہاں کہا ایک پاسے اسی ایک پاسے تسی سالس سعد نو مننے ہیں کیونکہ حضرت سعد انہاں دے حلیف سن جو فیصلہ کرن قبول ہے. نبی پاک نے جدو انہاں دے جنگ جوانوں بن لیا ہے عورتاں اور بچے الگ کر لے تے قبیلہ اوس دے صحابہ کرام آئے آگے کہنے لگے محبوب جی اے بنو قریظہ ساڈے حلیف نے انہاں دے نال اچھائی دا معاملہ کریو احسان کریو جس طرح ساڈے بھائی جو خزرج قبیلہ ہے انہاں دے حلیف سن بنو کینکا تسی انہاں نو رہا کیتا ہے یاد ہے واقعہ یہودیاں دا قبیلہ بنو کینکا جدوں انہاں نے بدعہدی کیتی سی نبی پاک نے قتل دا ارادہ کر لیا تو خزرج دا سردار عبداللہ بن ابئی جنہیں نواں کلمہ پڑھیا سی اگے آ گیا کہ ساڈے حلیف نے مہربانی کرو رہا کر دیو جلا وطن کر دیو مدینیوں کٹ دیو قتل نہ کریو انہوں کٹ دیتا سی. اوس دے افراد کہنے لگے خزرج قبیلے دے حلیف سن بنو کینکا تساں انہاں نو جلا وطن کیتا ہے قتل نہیں کیتا اے ساڈے حلیف نے بنو قریظہ انہاں دے نال بھی کوئی مہربانی کرو. نبی پاک نے فرمایا کیا تانوں یہ گل منظور نہیں کہ انہاں دا فیصلہ تواڈے قبیلے دا سردار ہی کرے گا. کیا لگا کیوں نہیں ہے تے پھر گل ہی بڑی سونی ہے تانوں پسند ہے جی ساڈے قبیلے دا سردار کرے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلاؤ سعد نو. حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ کتھے نے مدینہ پاک مسجد نبوی وچ تانوں پتہ نا غزوہ خندق وچ انہاں دے بازو تے النبض والی رگ چ تیر لگا سی تے خون نکلن لگ پیا. انہاں دعا کیتی سی کہ یا اللہ مینوں انہاں مشرکاں دے نال لڑن تو جہاد کرن تو زیادہ کوئی چیز محبوب نہیں
जिन्हां मुशरकां ने तेरे नबी नूं अपने घरों कढिया है। अगर ते गज़वा खंदक ए जंग खत्म हो गई है तो ठीक, अगर बाकी है तो अंजाम तक मैनू जिंदा रखी। ते नाले दुआ की सी, या अल्लाह अल्लाहुम्मा ला तुखरिज नफ्सी हत्ता तुकिर्रा आईनी मिन बनी कुरैज़ा। या अल्लाह ओनी देर तक मैनू जिंदा रखी जिन्नी देर तक बनु कुरैज़ा जिन्हां बदअहदी कीती है इन्हां दे अंजाम तो मेरियां अखां ठंडियां ना हो जान, ओनी देर तक मैनू जिंदा रखी। ये दुआ की सी। जख्मी होने की वजह तो उन्हां दे बाजू दी बड़ी रग कटी गई सी, इस वजह तो इत्थे शरीक नहीं हुए। मस्जिद नबवी दे अंदर खैमे अंदर आराम फरमा रहे ने। नबी पाक ने दा खैमा मस्जिद नबवी विच लगवा लिया सी ताकि बार बार मस्जिद विच आउण इयादत करते रहन, खबरगिरी करते रहन। नबी पाक ने फरमाया जाओ साद नूं बुला के ले आओ। हजरत साद बिन मुआज रज़ी अल्लाह तआला अन्हु गधे ते सवार करके बनु कुरैज़ा दी तरफ लेके आ रहे ने। जदों करीब पहुंचे ते कबीला औस जो हजरत साद दा कबीला है, कबीले वाले दौड़ के सज्जे खब्बे जमा हो गए। कहने लगे साद तू साडा सरदार है ते साडे कबीला औस दे हलीफ बनु कुरैज़ा ने नबी पाक ने तुहानू सालस मन ले आए ते तुहाडे ते फैसला छड़ दिता है। अपने हलीफां दे बारे एहसान करियो, मेहरबानी करियो, अच्छाई करियो। हजरत साद खामोश ने, सवारी चलती आ रही है ते चार चफेरे हो हजरत साद के सिफारिशां करते पे ने। करदियां करदियां जदों करीब आ गए ते सिफारिशां बहुतियां हो गईयां। उन्हें घेरा ही पा लिया कि साद को मेहरबानी करी, तुसी बोलते नहीं पाए, जवाब नहीं दे रहे। जरा मुवाहिद बंदा होंदा ना वो झूठ नहीं बोलता, उन्हें जेड़ा काम करना होंदा है, जेड़ा काम नहीं करना वो कह देगा नहीं करना, तो जेड़ा काम करना है फिर वो खामोश रहिंदा है। फिर ना तो करनी ही नहीं, झूठ हो जाएगा, हाँ कीती परेशान हो जाएंगे, वो खामोश रहिंदा है फिर। और फिर जो वक्त आता कर गुजरता है। हजरत साद खामोश ने, वो कह रहे हैं मेहरबानी करो, प्यार करो, अच्छाई करो, उसने सलूक करो, खामोश। उन्हें घेरा पा लिया, साद की करोगे? हजरत साद कहने लगे वेख इस्लामी गैरत ईमानी मोहब्बत मैं कुर्बान जावा, ये जिंदा होना चाहिए, मोहब्बत होनी चाहिए। अल हुब्बु लिल्लाह वल बुग़्ज़ु फिल्लाह, मोहब्बत करनी है ते अल्लाह वास्ते, किसी नाल दुश्मनी करनी है ते अल्लाह वास्ते, जज्बा ईमानी नाल बोले। हजरत साद कहने लगे अज मैं इहो जिहा फैसला कर दियांगा कि जिदे नाल मेरियां अखां ठंडी हो जाएगियां। हजरत साद कहते ने अज मैनू किसे मलामत कर दी, मलामत की कोई परवाह नहीं। जो बोले ईमानी जज्बे दे नाल कई बंदे पिछा हट के मदीने चले गए। उन्होंने दस दिता कि साद ने कैदियों को कतल करवा दिता जे। हजरत साद करीब आए, नबी पाक ने फरमाया कुमू इला सय्यदिकुम, ओए उठो अपने सरदार वास्ते इस्तकबाल करो। ए बनु कुरैज़ा दे लोग और कबीला औस दे लोग अगे बढ़ के हजरत साद दा इस्तकबाल कीता, सवारी तो नीचे उतारिया। हजरत साद तशरीफ ले आए। नबी पाक ने फरमाया साद इन्होंने तेरी सालसी मन्नी है, उन्हें आखिया जो फैसला करन सानू कबूल है। हजरत साद कहने लगे क्यों भाई बनु कुरैज़ा दे लोगो, जो मैं फैसला करांगा कबूल है। कह लगे जी कबूल है, तुम सारे हलीफ हो, जो फैसला करो कबूल है, असा मान लिया है। हजरत साद कह लगे मुसलमानों मुखातब करके जो मैं फैसला करांगा थानू कबूल है, नाफज हो जाएगा? कह लगे हाँ नाफज होएगा। फिर हजरत साद फिर कहते ने इत्थे जो भी मौजूद है
کیا سارے ہی میرا فیصلہ من لین گے؟ اشارہ وچوں نبی پاک والے احترام نام نہیں لیا. نبی پاک نے فرمایا ہاں سعد جو تو فیصلہ کریں گا قبول ہے، تیرا فیصلہ نافذ ہوئے گا. پھر حضرت سعد نے فیصلہ کیتا. تو سن لو تے انل مشرکاں دے بارے، غداراں دے بارے، منافقاں دے بارے، غیر مسلماں دے بارے، اسلام تے دشمناں دے بارے نرم گوشہ رکھنے والوں اور اسلام تے دشمناں دا معاملہ آوے تے کہنے والوں کہ قوت ہونی چاہیے، بھائی چارہ ہونا چاہیے، امن ہونا چاہیے. سن لو تے آمنل جڑا بندہ دین دے معاملے دے اندر غداراں نو برداشت کرتا ہے تباہ و برباد ہو جاندا ہے. غداراں دا گلا کما کرنا چاہیے، مٹھی پر ہون، مواحد ہون تے پکے ہون، اللہ انہاں نو کامیاب ضرور کر دیندا ہے. مہربانی کراں گا، شفقت کراں گا، ساتھ دے دین گے. غداراں دا ساتھ کی کرنا ہے؟ حضرت سعد پوری جرت نال فیصلہ کردے نے، کہن لگے سونیا جڑیاں انہاں دیاں عورتاں اور بچے نے انہاں نو قیدی بنا لو. جڑا انہاں دا مال ہے، زمین ہے، جائیداد ہے، مکان نے، انہاں تے قبضہ کر کے مسلماناں وچ تقسیم کر دیو. تے جڑے انہاں دے جوان بہادر جنگجو نے ساریاں دے سر لا دیو. حضرت سعد نے فیصلہ کیتا. بخاری دی حدیث نبی پاک نے فرمایا اے سعد قضیت بے حکم اللہ، قضیت بے حکم اللہ. اے سعد جرا تو فیصلہ کیتا ہے، سب آسماناں تو تے رب دا وی اے وہی فیصلہ سی. حضرت سعد نے فیصلہ سنایا اور اٹھ پئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے قیدیاں نو ہن لے گئے مدینے، عورتاں بچے سب مدینے لے گئے. نبی پاک دے نانکیاں دا محلہ بنو نجار، اس بنو نجار دی ایک عورت حارس دی صاحبزادی، او دی حویلی ہے بہت بڑی، اتھے سارے جواناں نو قید کر دیتا. قید کر کے پھر مدینے دے بازار دے اندر خندقاں کھودیاں. خندقاں کھود کے پھر ایک منادی نے آ کے آواز دیتی آ جاؤ. ایک گروہ 8-10 بندیاں دا گروہ لے گئے، انہاں نو لے گئے جا کے خندق دے کنارے کھڑے کر کے تلوار پکڑ کے گردنا کٹ دیتیاں، سر لا کے خندق وچ سٹیا. ہور گروہ لے آئے، ہور گروہ لے آئے. جدوں کافی سارے گروہ آ گئے، کعب بن اسد قبیلے دا سردار موجود ہے. وچوں نوں کئی بندے کہن لگے سردار جی، اے سردار صاحب ساڑے نال کی ہو رہا ہے؟ ساڑے ساتھیاں نوں لے کدھر جا رہے نے؟ انہوں نے کہا ڈوب کے مر جاؤ. انہوں نے کہا فٹے منہ تانوں اجے بھی عقل نہیں آئی؟ منادی کرن والا رکدا نہیں، او دی آواز تے جرا جاندا ہے او مڑدا نہیں. تانوں اجے بھی نہیں پتا کی ہوندے آ؟ اتنے بے وقوف قوم ہو. ایک قتل ہے، اللہ دی قسم قتل ہے. اسی طرح سارے آنوں لے آندہ جا رہا ہے، قتل کیتا جا رہا ہے، سارے آندیاں گردناں اڑا دیتیاں. تقریباً 650 بندہ جنہاں دے سر لا دیتے. پھر کعب بن اسد دا بھی سر لے گیا. پھر قبیلہ بنو نذیر دا شیطان حیی بن اخطب، قبیلہ بنو نذیر دا سردار، اے انہاں 20 سرداراں وچوں ایک جنہاں مکے جا کے آکھیا سی بھی تیاری کرو تاڑے نال حملہ کرو. بنو غطفان نو قریش نو جنہاں لے کے آیا، بنو قریظہ نو جنہیں غداری تے تیار کیتا، کہنے لگا کہ میرا جین مرن تاڑے نال ہوئے گا. اے اس وعدے جو پھسیا.
تو قلعہ بند ہو گئے، یہ نالے بھی بند ہویا، اس وعدے نال پھسیا سی، یہ بھی آ گیا۔ حیی بن اخطب قبیلہ بنو نذیر دا سردار۔ اچھا بدبخت اور بد نصیب دی رشتہ داری دساں تانوں، رشتہ داری دساں۔ حیی بن اخطب دی بیٹی ام المومنین سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا ہے۔ ام المومنین دا نبی پاک دی زوجہ محترمہ دا باپ ہے۔ اس بدبخت نو جدوں لے آندا گیا، بڑا قیمتی لباس پہنے آئے، انگلیاں دے نال جگہ جگہ تو اپنے لباس نو پھاڑ دیتا ہے، جگہ جگہ تو اپنی پوشاک نو پھاڑ دیتا ہے۔ نیت کی سی تے میرا لباس بڑا قیمتی ہے، کتے مسلمان لا کے تے مال غنیمت چ نہ رکھ لینا۔ انگلیاں دے نال جگہ جگہ تو اپنا ساری پوشاک نو پھاڑ دیتا ہے، ہاتھ دوویں پیچھے بن کے انہوں لے آندا گیا، آ کے نبی پاک دے سامنے کھڑا کر دیتا گیا، کہنے لگا مینوں تہاڈی عداوت تے کوئی ملامت نہیں، میں سمجھ گیا جڑا اللہ نہ لڑدا ہے مغلوب ہو جاندا ہے۔ پھر دوسرے لوگاں نو مخاطب کر کے کہنے لگا اے تے تقدیر دا فیصلہ ہے جو بنی اسرائیل تے لکھ دیتا گیا سی۔ اے گل کہہ کے بیٹھ گیا، مجاہد نے تلوار ماری تے دا بھی سر اڑا دیتا، خاتمہ ہو گیا۔ مال غنیمت دے وچوں انہاں بد نصیباں نے مسلماناں دے خاتمے واسطے جو جمع کیتا سی اسلحہ 1500 تلواراں، 2000 نیزے، 300 زرہ، 500 ڈھالاں، جنہاں تے مسلماناں نے قبضہ کر لیا۔ مال جائیداد زمیناں بغات مکانات ہر شے تے قبضہ کر لیا۔ جدو قتل دا عمل مکمل ہو گیا، ایک عورت نو بھی قتل کیتا گیا۔ غزوہ بنو قریظہ اندر ایک مسلمان شہید ہویا سی جس عورت نے قتل کیتا سی، حضرت خلاد بن سوید رضی اللہ تعالیٰ عنہ۔ اس عورت نے چکی دا پاٹ سٹ کے اس صحابی نو شہید کیتا، کہنے لگی مردے تو پے ہیں، چل ایک دا انہاں دا بندہ بھی لے جائیے۔ چکی دا پاٹ سٹ کے شہید کیتا، نبی پاک نے بدلے وچ اس عورت نو بھی قتل کیتا ہے۔ باقی مال جائیداد تے قبضہ کر کے اپنا خمس نکال کے نبی پاک نے مجاہدین میں تقسیم کر دیتا ہے۔ جڑا پیدل ہے انہوں ایک حصہ، جڑا شاہ سوار ہے انہوں 3 حصے، ایک حصہ او دا اپنا تے 2 حصے او دے گھوڑے دے، 3 حصے دیتے۔ مال جائیداد تقسیم کر کے عورتاں دے وچوں نبی پاک نے ایک عورت حضرت ریحانہ جو مسلمان ہو گئی ہیں رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک نے اپنے واسطے منتخب کر لیا۔ ایک قول دے مطابق کہ آپ ساری زندگی آپ دی لونڈی بن کے رہی، دوجا قول قلبی دا کہ 6 ہجری اندر نبی پاک نے آزاد کر کے ادھے نال شادی کر لئی سی۔ ام المومنین سیدہ ریحانہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا تعلق بنو قریظہ دے نال۔ جدوں نبی پاک حجۃ الوداع تو واپس آئے ادوں حضرت ریحانہ دا انتقال ہو گیا اور جنت البقیع اندر دفن کیتا گیا۔ بہرحال نبی پاک نے مال سارا تقسیم کر کے پھر عورتاں اور بچے جڑے قیدی بنائے سن انہاں ساریاں نو نبی پاک نے نجد بھیجیا، اوتھے جا کے انہاں نو ویچ کے انہاں دے بدلے گھوڑے خریدے، تلواراں خریدیاں، اسلحہ خریدیا۔ سن لو مسلمان دی زینت، مسلمان دا روب وقار اسلحہ ہے، دشمن دے خلاف قوت طاقت اور تیاری ہے۔ نبی پاک نے تقسیم نہیں کیتا بلکہ کفار دے مقابلے وچ اپنے آپ نو مضبوط کرنے واسطے انہاں نو ویچ کے اسلحہ خریدے آئے، گھوڑے خریدے نے، جنگ واسطے اعلیٰ نسل دے گھوڑے خریدے، کیونکہ اے بنو قریظہ دا جو انجام ہویا ہے کیوں ہویا؟ کیونکہ انہاں دا اتحاد لسانی سی، انہاں دا اتحاد رنگ دی بنیاد تے نسل دی بنیاد تے سی۔ اور مسلمان کیوں کامیاب ہوئے؟ اس لیے
کہ مسلمانوں کا اتحاد رب کی توحید پہ قائم تھا، مذہب اور عقیدے کی بنیاد پر تھا۔ سن لو، رنگ کا اتحاد ٹوٹ جاتا ہے، نسل کا اتحاد تباہ ہو جاتا ہے۔ جو اتحاد ہمیشہ پائیدار اور کامیاب ہوتا ہے وہ اتحاد عقیدے کی بنیاد پہ ہوتا ہے۔ کیوں؟ صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ۔ مسلمان اوس نہیں، خزرج نہیں، مجاہدین نہیں، انصار نہیں، مہاجر نہیں، بلکہ وہ کیا تھے؟ لا الہ الا اللہ کی لڑی میں پرو دیے گئے۔ سن لو، اسی بات کو حضرت محمد علی جناح رحمت اللہ علیہ، حضرت علامہ اقبال رحمت اللہ علیہ، مولانا ظفر علی خان رحمت اللہ علیہ، مولانا محمد علی جوہر رحمت اللہ علیہ اور اکابرین تحریک پاکستان نے اسی بات کو مد نظر رکھ کے اگست 1947 میں جو پاکستان عرض پاک کو حاصل کیا تو ان کی بنیاد یہی نقطہ نظر تھا۔ ان کے سامنے پنجابی تھے، بلوچی تھے، سندھی تھے، پختون تھے، بنگالی تھے، لیکن انہوں نے اس اتحاد کو نہ رنگ کی بنیاد پہ قائم کیا، نہ نسل کی بنیاد پہ قائم کیا۔ انہوں نے تمام لوگوں کو، تمام قبائل کو، رنگ و نسل کا اختلاف رکھنے والوں کو جمع کیا۔ تو کس بنیاد پہ؟ پاکستان کا مطلب کیا؟ پاکستان کا مطلب کیا؟ 1947 میں اکابرین تحریک پاکستان نے نبی محترم کے اسی نقطہ نظر کو سامنے رکھ کے تمام مسلمانان بر صغیر کو عقیدے کی بنیاد پہ جمع کیا اور عرض پاک کے حصول میں کامیاب ہوئے۔ آج ہم نے اس نظریہ پاکستان کو فراموش کر دیا۔ آج فلسطین میں بہنے والا لہو، کشمیر میں ہونے والا ظلم اور برما میں لگنے والی آگ، بنگال میں لگنے والے پھانسی گھاٹ ہمیں نظر نہیں آتے۔ کیوں؟ ہم ان کو دیکھتے ہیں پاکستانی اور غیر پاکستانی کی نظر سے، ہم ان کو دیکھتے ہیں کشمیر اور غیر کشمیری کی نظر سے۔ نیشن اسٹیٹ کا میں انکار نہیں کرتا، اسلامی ریاست، قومی ریاست، نیشن اسٹیٹ نظم کے لیے ہو سکتی ہے، معیشت کے لیے ہو سکتی ہے، حکومت کے چلاؤ کے لیے ہو سکتی ہے، لیکن نیشن اسٹیٹ کی بنیاد عصبیت پر نہیں ہو سکتی۔ نو کنسپٹ ہیز نیشن اسٹیٹ ان دی اسلام۔ اسلام کے اندر اگر اتحاد کی بنیاد ہے تو قومی ریاست نہیں بلکہ عقیدہ توحید ہے۔ جو مولانا ظفر علی خان نے کہا تھا، اخوت اس کو کہتے ہیں، چبھے کانٹا جو کابل میں تو ہندوستان کا ہر پیرو جوان بیتاب ہو جائے۔ اور مفکر پاکستان، مصور پاکستان حضرت ڈاکٹر علامہ محمد اقبال نے کہا تھا، اپنی ملت پہ قیاس اقوام مغرب سے نہ کر، خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی۔ ان کی جمعیت کا انحصار، ان کی جمعیت کا ہے ملک و نسب پہ انحصار، اور مذہب سے مستحکم ہے جمعیت تیری۔ سن لو،
ساڈے عقیدے دی بنیاد کی ہے؟ اتحاد دی بنیاد کی ہے؟ ساڈے کٹھیاں ہون دی بنیاد کی ہے؟ پاکستان کا مطلب کیا؟ اگر آج اس نعرے تے قائم ہوواں گے پھر دنیا دی کوئی طاقت ساڈا مقابلہ نہیں کر سکتی۔ سن لو دھیان نال، اے نظریہ نبی پاک دی سیرت تو لیا گیا ہے۔ ویکھیا جڑا اتحاد سی بنو قریظہ دا، مشرکین مکہ اور بنو غطفان دا ٹوٹ گیا، مسلمانہ دا اتحاد قائم رہا جو مذہب دے نام تے سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جو فارغ ہوئے غزوہ بنو قریظہ تو، مسجد نبوی اندر آئے، صالح بندہ سعد بن معاذ جنہیں کیا سی یا اللہ جب تک میری آنکھاں ٹھڈیاں نہ ہونے نہ تو مینوں زندہ رکھی۔ وہ دا وعدہ پورا ہو گیا۔ مدینے مسجد نبوی جو لیٹے تھے ایک بکری آئی اتوں دی گزر گئی، زخم پھر ہرا ہو گیا، خون بہ نکلیا۔ بنو غفار تے خیمے سن ایک سائڈ تے، انہاں والا خون آیا، انہاں شور مچایا، خون کتوں آ رہا ہے؟ ویکھیا سعد بن معاذ دی جو رگ کٹی گئی سی خون تار دی طرح چل رہا ہے۔ اس خون دے بہ جان دی وجہ تو انہاں دی شہادت ہو گئی، جہادی زخم دے نال شہید ہوئے۔ جدوں شہید ہوئے نبی پاک نے فرمایا اہتز لہ عرش الرحمان، حضرت سعد دی شہادت تے رب دا عرش بھی کمب گیا ہے۔ جنازہ اٹھایا، لوگ کہنے لگے سعد دا جنازہ بڑا ہلکا ہے، چار پائی دا وزن ہی کوئی نہیں۔ نبی پاک نے فرمایا کوئی بدگمانیاں نہ سوچو، زینا جو بدگمانیاں نہ لے آؤ، سعد دی میت نو رب دے فرشتیاں نے چکیا ہے۔ سعد دے جنازے واسطے ہزاراں دی تعداد دے اندر فرشتے آئے جنازہ پڑھنے واسطے۔ اور پھر ابو لبابہ جنہیں اپنے آپ نے ستون نال بنیا سی، 6-7 دن یار اور راتاں بجا رہا، نماز دے ٹائم دی بیوی نے کھول دینا، نماز پڑھ کے تے پھر بند دینا۔ 6-7 دن گزر گئے، رات آپ ام سلمہ دے گھر سن، رب دی طرفوں جی توبہ دا اعلان ہو گیا کہ توبہ قبول ہو گئی ہے۔ حضرت ام سلمہ نے دروازے کھلو کے آواز دیتی کہ ابو لبابہ دی توبہ دا اعلان ہو گیا، توبہ قبول ہو گئی ہے۔ صحابی دوڑے کھولن واسطے، کہنے لگے نہیں، میں کیا سے میرے تو کھولن گے تے نبی پاک ہی کھولن گے۔ آپ فجر دی نماز واسطے آئے، ابو لبابہ نے کھول دیتا۔ بہرحال اے سی غزوہ بنو قریظہ جدے بارے اللہ پاک نے قرآن پاک کے اندر بھی اشارہ کیتا ہے، وَأَنزَلَ الَّذِينَ ظَاهَرُوا مِنْ أَهْلِ الْكِتَابِ مِنْ صَيَاصِيهِمْ وَقَذَفَ فِي قُلُوبِهِمُ الرُّعْبَ فَرِيقًا تَقْتُلُونَ وَتَأْسِرُونَ فَرِيقًا وَأَوْرَثَكُمْ أَرْضَهُمْ وَدِيَارَهُمْ وَأَمْوَالَهُمْ وَأَرْضًا لَّمْ تَطَئُوهَا وَكَانَ اللَّهُ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرًا۔ اس تو اگے پھر بنو قریظہ دے واقعے تو بعد جو اگلے حالات نے انشاءاللہ بیان کریں گے۔ ایک دو جمعے واسطے اسی بریک کر رہے ہیں، اگلے جمعے انشاءاللہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے فضائل و شہادت، اور ایک دو جمعے تو بعد انشاءاللہ اس سلسلہ پھر اتوں اگے شروع کر دیں گے۔ اللہ پاک جو سنیا سنایا قبول فرمائے، عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ بابے زمزام نے محبت نال کلم چکیا تے بابا آندا ہے ایک لیلا تے سوا سر دانے سی، 1200 فوجیاں کھانے سی، ایک لیلا تے سوا سر دانے سی، 1200 فوجیاں کھانے سی، وچ ہانڈی کنالی تھکیا سونے تے بھکھاں مک گئیاں سارے لشکیر دیاں۔ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں، او جدی عمر دی قسم خدا کھاوے، او جدیاں انگلیاں چن نو چیر دیاں۔
ٹائم تھوڑا انیاں کتے گزارا کر لو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 1200-1400 صحابہ کرام کھا گئے. آپ نے فرمایا جابر آپ بھی کھا لو تے آنڈیاں گوانڈیاں نو بھی کھوا لو. پھر صحابہ کرام اور آپ خندق کھودن وچ مصروف ہو گئے. خندق کھود دیتی, کم مکمل ہو گیا. مشرکین دا لشکر پہنچن تو پہلوں خندق تیار ہو گئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام جو خندق تیار کر لئی, ادھروں لشکر جرار مشرکین دا آ گیا. 10,000 دا لشکر تے